آئیے ایک قرآن بھی معجزہ اگے آواں اللہ اکبر کبیرہ ایک معجزہ اور سن لو تے آقا علیہ الصلوۃ والسلام میرے پیغمبر ایک کھجور دا تن ہے او دے نال ٹیک لا کے خطبہ جمعہ دیندے نے ایک انصاری صحابیہ عورت آندی ہے آندی ہے محبوب جی میرا دل کردا ہے میں تھانوں منبر بنا دیواں تے تسی او دے تے کھلو کے جمعہ ارشاد فرماؤ اور ادھر لاہوریو میرے ول ویکھو ایتھے منبر آ گیا اوتھے تنا ہو گیا تھوڑی جی جدائی میرے پیغمبر دی تنا کھجور دا برداشت نہیں کردا حدیث دے الفاظ کی نے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے جڑا کھجور دا تنا ہے اللہ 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 اے ایویں روندا ہے جویں بچے بلک بلک کے روندے نے اے تنا ایویں روندا ہے جویں بچے بلک بلک کے روندے نے میرے پیغمبر نو تنے دا رونا برداشت نہیں ہویا میرے نبی نے خطبہ جمعہ چھڑ دیتا ہے تے اتر کے تنے نو سینے نہ لا لے تیرا ماں تے باپ ساری ساری رات اپنے کمرے چ تڑپدا تو ظالمہ پوچھدا ہی نہیں تیری بہن تیرے دروازے تے روندی اوندی ہے کدی بہن نو سینے نہ لایا ہی نہیں ہوں تو بہناں نو روانا اپنے بھراواں نو روانا رشتہ داراں نو روانا اپنی بیوی نو تڑپانا تے آمینہ دے لال نو تے کھجور دے تنے دا رونا برداشت نہیں ہویا میرے پیر و مرشد علیہ السلام تنے نو سینے نہ لاندے نے تے اے دا رونا بند ہو جاندا ہے تے آقا علیہ السلام فرماندے نے او میرے صحابیو اگر اج تنے نو سینے نہ لاندا تے نے قیامت تک روندیا ہی رہنا سی ویکھ لے میرے نبی دا کلمہ پڑھن والیا نبی دی سیرت تے جلسے کران والیا نبی دی سیرت نو اپنان والیا کدی اس سیرت وال بھی غور کریا کر میرے نبی نے تے یتیمانہ پیار کیتا ہے نبی نے مسکینانہ پیار کیتا ہے پیغمبر نے اپنی ذات دا بدلہ کدی کسے کو لے آئی نہیں پوری زندگی میرے پیغمبر دی زبان تو کسے نو تکلیف نہیں پہنچی آقا نے فرمایا من سلم المسلمون من لسانہی و یدہی اوے لوگو تواڈے وچوں مسلمان ہوئے جدی ہاتھ تے زبان دے کولو دجا مسلمان محفوظ ہے جدے ہاتھ کولو دجا مسلمان محفوظ نہیں زبان کولو محفوظ نہیں میں انہوں مسلمان منتا ہی نہیں آج تیرا ماں تے باپ روندا تو کدی انہوں پوچھیا نہیں ابا تینوں دعائی چاہی دیئے کہ نہیں اے باپ تیر کو دعائی دے پیسے منگے سال مانگو چڑکنے تیری ماں روندی ہے کدی ماں نو چپ نہیں کرایا تیرا باپ روندا کدی باپ نو چپ نہیں کرایا نبی نو تے کھجور دے تنے دا رونا والا نہیں کھاتا آئیے میرے بھائی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے فجعلت اے جڑا تنے ایویں روندا جی میں بچے چھوٹے چھوٹے سسکیاں لے کے روندے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام ایک لکڑی دی ملاقات جیڑی ہے او نبی نالو لکڑی دور ہو گئی تے اونوں نبی دی جدائی وارا نہیں کھادی تے تو ظالما نبی دنیا تو ٹر گیا تے تو وفات والے دن بازار سجانا ریڑیاں پھبانا چمٹے کھڑکانا انڈیا دے گانیاں تے ناچ کرنا پتہ نہیں تیری ذہنیت کیویں دی ہے تیرنوں تے کھجور دا تنا ہی چنگا فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين آئیے میں آگے چلا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک بدو میرے پیغمبر دے کول آ جاندا ہے تے آن کے آندا ہے بات چیت کردا ہے تے آقا علیہ السلام انہوں اسلام دی دعوت دیندے نے تے آندا ہے بما عارف انک نبیون
آندا میں تینوں کیویں پہچانا کہ تو نبی ہے؟ اے آن والا آندا میں تینوں کیویں پہچانا تو نبی ہے؟ آقا فرماندے نے اگر کھجور دے درخت دی ٹہنی تیرے قدمہ چاہ کے میرا کلمہ پڑھ لے تے پھر مان لویں گا۔ اے لاہوریو لوکی تے اپنے پیران دے من گرت کسے سناندے نے، من گرت گلا سناندے نے۔ میں تینوں حدیث دیاں سکے بند حدیث دے واقعات سنا رہا۔ میرے پیغمبر نے کھجور دی ٹہنی نو اشارہ کیتا ہے، کھجور دی ٹہنی آؤندی ہے، میرے پیغمبر دے رسول دی گواہی دیندی ہے۔ اے بندہ جڑا آیا کہ میں کیویں پہچانا تو نبی ہے؟ جدوں کھجور دی ٹہنی کو نبی دی رسالت دی گواہی سندا تے کہندا وا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اور کیوں نہ پڑھدا فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین۔ اجے بھی سمجھ نہیں آئی؟ حضرت جابر بن سمرہ اس حدیث دے راوی نے آندے نے مکے دے اندر میں وہ پتھر ویکھے نے، وہ درخت ویکھے نے، جدوں میرے آقا لنگ دے سن وہ پتھر تے درخت میرے پیغمبر نو جو کے سلامہ کر دے سن۔ اے ویکھ لے پتھر بھی میرے نبی دا حیا کردے نے، اے درخت بھی میرے نبی دا حیا کردے نے۔ تے بدتیا تینوں نبی دا حیا ہوندا ہی نہیں۔ اگر تینوں نبی دا حیا ہے کبھی نبی دی سنت بدعت دی ملاوٹ نہ کرے۔ اگر مشرک اپنے رب نو پہچان لائے اللہ دی ذات نہ شرک نہ کرے تے بدعتی اللہ دے رسول نو پہچان لے نبی دی سنت بدعت دی ملاوٹ نہ کرے۔ یہ پتھر بھی جان دے نے۔ حضرت جابر بن سمرہ دے نے میں انہاں پتھراں نو جاننا وا، انہاں درختاں نو جاننا وا جڑے اللہ دے رسول دیاں گواہیاں دیندے سن۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے میں آگے چلاں۔ نبی علیہ السلام دے کول ایک اور اہل مکہ دے وچوں آن والا آیا ہے۔ فعل بی ہؤلاء وفعلوا، آن کے اندر اے لوگوں میرے ساتھ سلوک نہ کرو۔ جبریل امین آندے نے اتحب ان اریک آیا، اچھا تسی پسند کر دے ہو میں انہاں نو کوئی نشانی وکھاواں؟ اللہ دے رسول فرماندے نے ہاں دکھاؤ۔ جبریل امین آندا وادی دے پار ایک درخت دیکھدا ہے، ادعو بتلک الشجرہ، اس درخت نو اپنے پاس بلائیے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو مشرکین مکہ ہے، آقا علیہ السلام نو جبریل کہندا سونیا انہاں نو نشانی وکھاؤ، او جڑا درخت ہے اونوں بلاؤ۔ میرے پیغمبر نے درخت نو اشارہ کیتا ہے تے او درخت زمین پھاڑدا ہویا میرے پیغمبر دے کول آ جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ، ذرا غور کیجئے۔ وہ درخت آندا ہے تے اے ویندے نے کہ درخت زمین پھاڑدا ہویا میرے نبی کو آ گیا۔ میرے آقا نے اسے درخت نو اشارہ کیتا ہے، وہ درخت واپس چلا جاندا ہے۔ نبی دے صحابی آندے نے اسی سفر دے اندر نبی علیہ السلام نو قضاء حاجت ہو جاندی ہے، چھپ کوئی نہیں، لک کوئی نہیں۔ آپ نے دو درختاں نو ٹہنیاں تو پھڑیا تے اسرا نال لئی اوندے نے تے دوواں درختاں نو جوڑیا تے انہاں دی اوڑ دے وچ بیٹھ کے میرے پیغمبر نے قضاء حاجت کیتی ہے۔ نبی دے صحابی آندے نے اسی اپنی اکھاں نال ویکھیا، نبی نے انہاں دوواں درختاں نو اشارہ کیتا، وہ اپنی اپنی جگہ تے ٹر جاندے نے۔ ایک سفر ہے، پانی مک گیا، دور تک پانی کوئی نہیں۔ حضرت جابر بن عبداللہ کہندے نے پانی کوئی نہیں، وضو واسطے بھی کوئی نہیں، ڈنگراں نو پیان واسطے کوئی نہیں۔ تے آقا نو آن کے صحابہ کہندے نے سونیا پانی مک گیا تے پانی تے کدے دور دور تک نظر نہیں آوندا۔ فرمایا تھوڑے کو پانی دا قطرہ ہے وے؟ ایک صحابی آندا پانی تے مک گیا، مشک دے منہ دے اوتے پانی دے 3 قطرے۔
میرے پیغمبر کو لے جاندے نے، میرے نبی نے انہاں تین قطریاں تے